آپ نے جواب ارشاد فرمایا، معیشت انج نہیں چلدی، ایہہ حکومتاں انج نہیں چلدیاں کہ ٹیکس لائے جان، لوکاں نوں لٹیا جاوے، بینک دے ذریعے لٹیا جاوے، ٹول ٹیکس دے ذریعے لٹیا جاوے، قرضیاں دی شرح ودھا کے لٹیا جاوے۔ انج کر کے معیشتاں نہیں چلدیاں، انج کر کے حکومتاں نہیں چلدیاں۔ آپ نے فرمایا، حکومت چلدی اے اللہ تے اللہ دے رسول دے بھروسے دے اُتے چلدی اے تے نگاہ نال چلدی اے۔ توجہ ہے بھائی؟ اج انہاں دھوکا تہانوں دتا ہویا اے۔ ہن لے لو مزہ۔ ہن مینوں تے پتہ نہیں، مینوں کل میں جان کے نہیں پچھیا بئی تہاڈا کنا ہو گیا اے، پٹرول کنا ودھ گیا اے، تہاڈا ڈیزل کنا ودھ گیا اے۔ میرے سامنے گلاں وی کردے رہے نیں، میں کناں وچ انگلیاں پا لئیاں نیں۔ میں کہیا لوو مزہ، ہور اگے ہووو، انہاں دے اگے ہووو جیہڑے تہانوں ویچن والے، تہاڈیاں نسلاں نوں ویچن والے۔ اوہ تہانوں چنگے نہیں لگدے پئے جیہڑے دین دی گل مسجد دے اندر کرن، جیہڑے دین دی گل، شریعت دی گل، نظام مصطفیٰ دے نفاذ دی گل، ایہہ سر بازار کرن، سر بازار کر کے ایہہ تختہ دار تے وی گل ایہہ کرن، ایہہ تہانوں چنگا نہیں لگدے۔ تہانوں چنگے اوہی لگدے پئے نیں جنہاں تہاڈیاں نسلاں نوں وی گروی رکھ دتا۔ جناب، ساڈی معیشت تباہ ہو رہی، ساڈا جیہڑا ملک دیوالیہ ہو رہیا اے۔ میں آکھیا اج ملک، ساری عوام تے حکمران اللہ دے حضور سر سجدے وچ رکھ لین، میں ویکھنا معیشت چلدی اے کہ نہیں چلدی، کیونکہ چلان والا وی اوہ اے، پیدا کرن والا وی اوہ اے، پالن والا وی اوہ اے۔